پیرا میرے پیغمبر دا غلام حضرت عبداللہ ابن عباس کہندے نے جدوں میں پاک پیغمبر علیہ السلام نو آکھیا کہ میں اپنے ماں باپ نو فدا کر دیاں قربان کر دیاں سونےاں تہاڈی عظمت دے شان دے مقام تو آخری نیاں پریشانیاں فرمایا سو دن یاد رکھے آؤ تاریخ یاد رکھیے میرے حسین نو سے تاریخ تے شہید کر دیتا گیا ہے قول پیغمبر الکو میرے پیغمبر دی زبان دے لفظ نے آقا علیہ السلام کا بولنا اپنی مرضی کا بولنا نہیں میرے مصطفیٰ آکھے شہید اللہ کی قسم شہید ہونا ہی سی میرے پیغمبر آکھے عمر شہید ہونا ہی سی میرے پیغمبر آکھے عثمان شہید ہونا ہی سی حضرت حسین آئے نے 1000 2000 نہیں اور فیصلہ آباد دی رہن والوں کچی آبادی دے اندر آن والوں جامع مسجد عثمان دے اندر گلی بازار اندر بیٹھنے والوں محمدیو الباس دے غور کرنا جدو دیکھیا میرے پاک پیغمبر علیہ السلام دے شہزادے نو خط آئے نے انہاں خطاں دے اندر پیغام آیا حسین سانو تیرے نال پیار حسین سانو تیرے نال محبت حسین اسی تیرے باپ علی نال پیار کرنے والے حسین تیرے بھائی حسن نال محبت کرنے والے تیرے گھرانے دے نوکر دے خادم ایک نہیں دو نہیں میں کہا کرنا ایک پیغام آئے گا دوسرا پیغام آئے گا تیسرا پیغام آئے گا اور مسلمانوں جدو خط دے خط میسج دے میسج تیرے موبائل تے آئے گا تو کہے گا بندہ جانن والا یہ بندہ پیار کرنے والا کئی قتل اس طرح ہون دے ویکھے کئی میڈل اس طرح ہون دے ویکھے نے اعتماد دی وجہ تو اس جگہ تے میں قرآن دی تلاوت کراں گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری سرکار دا نواسا ایک خط آیا 2000 آئے نے 10,000 خط آئے نے 12,000 خط آئے نے میرے اپیرا میں کیوں نہ کہا یہ جلاؤ العیون دے حوالے نال انہاں ظالماں کوپیاں خط لکھے نے میرا حسین پڑھی جا رہے ہیں اج حضرت حسین نے تیاریاں کیتیاں تیاریاں ذوالحج دا مہینہ پیغام آیا حسین جانا آکھیا ہاں جانا کربلا دی سرزمین دی طرف کوفے دی طرف روانگی ہون واسطے تیاریاں شروع ہو گئیاں نے میرے حسین خط ویکھے مسلمانوں ہر ہاتھ ملان والا دوست نہیں ہو سکتا ہر چمکن والی چیز سونا نہیں ہو سکتی وجہ ہر رون والا سچا نہیں ہو سکتا حضرت یوسف علیہ السلام نو اج خود دے اندر سٹ کے آن والے آؤ رونا شروع کیتا ویلا شروع کر دیتا وے جدوں دیکھیا جناب شہر اندر بے نظر آبادی اندر آئے نے وہاں ویلا شروع کر دیتا آکھیا بابا جو تساں سوچے آؤ وہ سچ نکلے آؤ جو تساں آکھے آؤ حق نکلے آؤ میرے امیر حضرت حسین رضی اللہ تعالی ادھر روانگی دا جناب ارادہ کر لے آوے ادھر کون آیا جنہیں منع کیتا حضرت عبداللہ ابن عباس آئے نے رضی اللہ تعالی حدیث پیغمبر یاد آکھیا حسین نہ جانا حسین نہ جانا حضرت عبداللہ ابن زبیر آئے نے رضی اللہ تعالی آکھیا حسین نہ جانا حسین نہ جانا حضرت حسین نو مناؤ بار بار کر دینے میرے اپیرا ایک کون آئے نے حضرت عبداللہ ابن عمر آکھیا حسین نہ جانا حضرت حسین کہیں دینے ہر صورت جاواں گا میں تے تیاریاں کر چکے آواں ساز و سامان تیار اہل خانہ تیار میں میرے اپیرا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی اس طرح سامنے کھڑے ہو گئے نے آکھیا میرا حسین میں کہہ رہا میں نہ جانا تے نال آکھیا حسین اگر مینوں پتا ہووے میں تیری سواری دے اگے لمبا لیٹ جاواں تیری سواری دے اگے لمیا پے جاواں تے میرے لمیا پین نال تسی ارادہ ترک کرو گے ارادہ بدل لاؤ گے میں سواری دے اگے لمبا
لیٹ جاؤں تھانوں کوفے نہ جان دیواں اور نال آکھیا میرا حسین تیرے پاپا علی نال اینا وفا نہیں کیتی تیرے بھائی حسن نال اینا وفا نہیں کیتی الکوفی لا یوفی حسین نہ اعتماد نہ کر لاؤ یہ کوفے والے بے وفا اور خطار لوگاں دا نام ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے اس طرح کھڑا ہون والا حضرت علی دا چچا ذات بھائی میرے حسین لاؤ یہ چچا لگا رشتے دے اندر انہیں آکھیا حسین انج لگدا تیری داڑھی وچوں مینوں خون دے جناب قطرے نظر آ رہے نے مینوں انج لگدا کہ خون نال تیری داڑھی رنگی ہوئی ہے حسین نہ جانا حضرت حسین نو مشورہ دیتا گیا رب دے قرآن دا قاری حسین رضی اللہ تعالی تہجد گزار حسین میرے پیغمبر دے نال اے محبت دے نال زندگی جنی گزاری صحبت دے اندر ادائے پیغمبر حاصل کرنے والا میرا حسین اور لوگوں جدوں ویکھیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے سامنے رب دے قرآن دی تلاوت وشاورهم في الأمر وشاورهم في الأمر وشاورهم في الأمر وامرهم شورى بينهم میرے ابیرا حدیث پیغمبر یہ قرآن دی تائید مل گئی ہے قرآن سنایا تائید اندر حدیث پیش کی دی آکھیا حسین نہ جاؤ تیرے جانا ہی جانا تے پہلے اپنا نمائندہ اپنا قاصد روانہ کرو اپنا ایک سفیر بھیج دے وہ تاکہ پتہ لگے انہاں دے اندر دی حالت کی صرف خط نے یا کوئی اور بھی معاملہ عقیدت بھی ہے یا کوئی نہ صرف زبانی کلامی ہے یا کہ دلوں محبت جنہ کھیا حسین آ جاؤ اسی مسلمین اسی مؤمنین آؤ جنہ نے پیغام بھیجے آؤ حسین آ جاؤ حسین تیرا آنا مبارک حسین آؤ گے تواڈے ہاتھ تے بیعت کر لواں گے حسین آؤ تسی ہوگے سامعین اسی ہووانگے حسین لیڈر تسی ہوگے ورکر اسی ہووانگے حسین امامت تیری ہوئے گی مقتدی اسی ہووانگے حسین حق تیرا ہوئے گا بایت اسی کرانگے میرے ابیرا سارا منظر حضرت حسین دیا نصرہ کے سامنے آیا حضرت حسین تیاریاں کیتی آؤ تے مشورہ آیا حسین نمائندہ بھیجے آ جائے فقیر بھیجے آ جائے قاصد روانہ کیتا جائے میرے ابیرا جدو روانہ کیتا یہ سفیر کون ہے حضرت مسلم کے ناقیل میرے ابیرا مسلم کے ناقیل کون ہے حضرت حسین یہ چچا ذات بھائی ہے حضرت مسلم کے ناقیل میرے ابیرا اپنا پیر روانہ کیتا حضرت مسلم کے ناقیل نو آکھیا مسلم جاؤ جا کے کوفے دے حال احوال لو دریافت کر کے پیغام بھیجنا ساڈی طرف میسج بھیج دینا اسی پھر آ جاواں گے حضرت مسلم بن عقیل نے مسلمانوں جدو تیاریاں کیتیاں بال بچیاں دی عادت تے صد کرنا میرے ابیرا ہر باپ سمجھدا ایویں بچہ صد کر جاندا کہ بابا میں تیرے نال جانا قاری خالد صاحب میں ایک باپ ویکھیا کہ باپ نے ویکھیا کہ بچہ تیار ہویا کہندا بابا میں سرور جانا تسی شاپنگ لی جا رہے ہو مینوں نال لے جاؤ میرے ابیرا بچہ جناب موٹر سائیکل تے بیٹھا ایکسیڈنٹ ہویا بچہ موٹر سائیکل تو گریا باپ دیاں چیخاں نکل گئیاں آخر بیٹا اکھیاں دے سامنے دم توڑ گیا اکھیاں دے سامنے انہیں جان دے دیتی ہے بچیاں دی عادت طبیعت ہوندی ہے صد کرنا حضرت مسلم بن عقیل دیاں انہاں کریاں شہزادیاں نے صد کر لی آکھیا نال جانا جدو تیاریاں کیتیاں حضرت مسلم بن عقیل جا رہے ہیں حضرت مسلم بن عقیل جدو کوفے دے اندر پہنچے نے اللہ انہاں دی رحمتاں فرمائے اللہ انہاں تے کرم تے فضل تے دروازے کھولے عظیم لوگ سن عظمت تے شان والے لوگ سن میرے ابیرا جدوں ویکھے آؤ حضرت مسلم بن عقیل اس کوفے دی جامع مسجد دے اندر آئے نے انہاں ویکھیا لوگ آکھیا میں مسلم آ گیا میں مسلم آیا حضرت مسلم بن عقیل نے آکھیا
کے آؤ مینوں حسین بھیجے آؤ اپنا سفیر نمائندہ قاصد بنا کے بھیجے آگے آؤ میں بھیجے آگے میں آیا نہیں مینوں کلے آوے تے میں آیا آؤ بیعت کرو حسین دے نام تے بیعت کرن واسطے اپنا ہاتھ اگے بڑھا دیتا گیا وے جدوں ہاتھ اگے بڑھایا لوگوں فجر تو لے کے ظہر تک ایک نہیں دو نہیں ہزاراں دی تعداد اندر نماز ظہر دا وقت مغرب عشاء دا وقت 40,000 خوبیاں نے بیعت کر لئیے آکھے جیواں گے حسین نال مراں گے حسین نال حسین تے اسی حسین نہیں تے کچھ بھی نہیں حسین ہی زندہ باد یہ نعرے آتیاں صداواں تے آوازاں گونجتیاں نظر آ رہی نے حضرت مظلوم بن عقیل اس جگہ تے بیعت نہیں ہے پیغام بھیجے آؤ میسج کھلے آؤ آکھے حسین آ جاؤ حسین آ جاؤ حسین بہار ہی بہار آؤ میسج بھیجے آؤ پیغام بھیجے آؤ حضرت مظلوم بن عقیل نے لکھے آؤ جدوں آئے نے ادو کوفے دا گورنر